اوہنے تھوڑا پانی پانا چاہیدا سی میرے خیال چ، پاس زیادہ۔ جیہڑا پانی اوہ میں پوایا سی، ٹھیک پوایا، کاڑھے دے، قہوے دے حساب۔ ہن آ ویکھ نا اتھے۔ ایہہ چاچا گھوڑیاں نوں وی دتا جا سکدا اگر ٹھنڈ ٹھنڈ لگ جائے، یا صرف نا دینا اے؟ ایہو چیز گھوڑے نوں پنی بنا کے دے دیو۔ تے مجھ نوں، بکریاں وغیرہ نوں تے نہیں دتا جا سکدا نا؟ کیوں نہیں دتا جا سکدا؟ جیہڑے جانور نوں ٹھنڈ لگے، اس نوں کی جوین، ہالیوں، گڑ تے ہور سونف، موٹی الاچی، ایہہ ملا کے تے قہوہ بنا کے، کھیر جیہی بنا کے دو نلکے الٹ دیو، ٹھیک ہو جائے گا۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ اگر مجھ نوں ٹھنڈ لگی ہووے تے اوہنوں جناب ادھا کلو گڑ تے اک چھٹانک جوین، ادھی چھٹانک سونف، چھٹانک ہالیوں لے لو، ادھی وی ہالیوں بہت اے، اور 10 کو موٹیاں الاچیاں، سونف وی کوئی ادھی چھٹاکی، ایہہ ملا کے 1.5 کلو پانی پا کے اوہنوں چنگی طرح کھپا کے، آہ جیویں کھپایا چاچے تاج الملوک نے، ایہہ کھپا کے، ایہہ دیکھ لو جے نظر آ رہیا تے میں دسنا زوم کر کے، ایہہ انج کر کے ایہنوں نلکے چ پا کے تے دے دینا، جس نال جانور اوہ ٹھیک ہو جاندا۔ جیوے پنجاب، سدا جیوے۔